الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وعلى آلہ وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنت اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم ایز الاسلام عمر ابن خطاب یا عمر ابن حشام صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آلِ سیدنا محمد وصحابہ سیدنا محمد وبارک وسلم صلی علیہ اللہم صلی علی محمد وعلی وعلى آل سيدنا محمد وصحابه سيدنا محمد وبارك وسلم وصل عليه يا جد الحسن والحسين يا جد الحسن والحسين يا جد الحسن والحسین والا آلکا وصحابکا یا رحمتا للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حب نبی ہے مہر علی مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل
کاملارا رہنما اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید. حمد و ثنا تو بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد حضرات ذی وقار عظیم المرتبت مسلمان ساتھیو ماہ محرم الحرام شریف دا پہلا جمعہ المبارک یکم محرم الحرام شریف اس دن نو بہت بڑی نسبت حاصل ہے امیر المومنین امام المسلمین فناف الرسول مراد مصطفیٰ حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت دا دن اللہ تعالیٰ اس جمعہ المبارک دا دن دا صدقہ کشمیر بوسنیا چچینیا عراق فلسطین شام غزہ تے برما دے مسلمانہ دی اللہ تعالیٰ غیب دے خزانیہ جو مدد فرمائے. حاضرین و سامعین اج دے جمعہ المبارک تے امیر المومنین مراد رسول حضرت سیدنا عمر فاروق اعظم سب آکھو رضی اللہ تعالی عنہ. آپ دی حالات زندگی دے حوالہ نال چند ساریاں مروزات تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے. اللہ تعالیٰ نے اپنے نبی نو تمام نبیاں دا سردار تے سلطان بنایا بلکہ خاتم النبیین بنایا. اور میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے حضور دا جویں مرتبہ تے مقام تے بلندی آلہ ہے ایویں حضور دے اصحاب تے غلام بھی بڑے آلہ نے. اسلام دا ابتدائی دور جس دے اندر کفار نے طرح طرح دیاں سازشاں حضور دے خلاف کھڑیاں کیتیاں بلکہ کفار نے ایک لوہا توڑ اجلاس میٹنگ جلسہ نبی کریم دے خلاف کیتا جس دے اندر پورا کفر جم کے بیٹھے حضور دے خلاف سازشی پروگرام لے کے اپنا ایجنڈا بیان کرنا چاہتا ہے. اور اسی اجلاس کے اندر جلسے دے اندر کافراں نے جڑا اپنا ایجنڈا بیان کیتا انہوں نے آکھیا کہ کون ہے تواڈے وچوں جڑا اج اے اعلان کرے کہ میں محمد دا سر قلم کراں گا. استغفر اللہ معاذ اللہ. جڑا اے گل کہندا ہے کہ میرے تے قرآن دی آیات بینات نازل ہوندیاں نے میرے تے وحی دا نزول ہوندا ہے اج انہاں دا کون ہے جڑا سر قلم کرے گا. مجمع دے اندروں ایک جنا اٹھیا جدا نام سی عمر ابن خطاب. تلوار لہرا کے انہیں آکھیا میں اسلام دی شمع نو گل کراں گا. میں اس آخری نبی دا سر قلم کراں گا معاذ اللہ. ایک کافر کھڑا ہویا انہیں آکھیا جیڑا اس نبی دا سر قلم کرے میں انہوں اپنی بیٹی دا رشتہ دیاں گا.
200 اونٹ بمائے جہیز دیاں گا، اعلان ہویا۔ ایک ہور کافر اٹھیا، اس نے آکھیا میں چاندی دے اندر اس نو تول دیاں گا جڑا اسلام دی شمع نو گل کرے گا۔ ایک ہور کافر اٹھیا، انہیں آکھیا جڑا سر قلم کرے گا انہوں منہ منگی رقم تے چاندی تے سونے وچ تول دیاں گا۔ بڑے بڑے انعاموں گرام لگ گئے۔ عمر ابن خطاب تلوار لہراندہ رہا۔ قدرت مسکرا کے کہن لگی عمر ارادہ سر لین دا تیرا تے جے تو سر دے کے نہ آویں تے منو محمد دا خدا کنے کہنا ہے۔ پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ادھر عمر اعلان کر رہی ہے میں اسلام دی شمع نو گل کر دیاں گا، ختم کر دیاں گا۔ جڑا یہ گل کہندا ہے کہ میرے تے آیات بینات دا نزول ہوندا ہے اس محمد دا سر اتار دیاں گا، اعلان ہو رہا ہے۔ ادھر اللہ دے حبیب ہاتھ اٹھا کے دعا کر رہے نے اللہم عجز الاسلام عمر ابن خطاب یا عمر ابن حشام، اے میرے پاک پروردگار میرے اللہ اگر تو اسلام دی سرفرازی چاہنے اسلام دی بلندی چاہنے تے دو عمر نے، ایک عمر ابن خطاب ہے ایک عمر ابن حشام ہے، انہاں دوواں عمراں وچوں ایک عمر اسلام نو عطا فرما۔ ایک عمر ابن خطاب جنہ دا جو میں ذکر خیر کرنا چاہنا، تو عمر ابن حشام کون ہے؟ ابو جاہل۔ اے ابو جاہل دا نام ہے عمر ابن حشام، حشام دا بیٹا، اور جناب عمر خطاب دے بیٹے۔ سرکار نے دعا کی تھی، عمر نے ادھر اعلان کیتا کہ میں ہونے ہی جانا ہونے ہی انہاں دا قلعہ کما کارا انہاں۔ بڑے جاہو جلال دے نال عمر تلوار نیام چو باہر کٹ کے تے لگے آ رہے ہیں۔ رستے دے اندر ایک صحابی ملے جنہ دا نام سی حضرت نعیم بن عبداللہ صحابہ کو رضی اللہ تعالی عنہ۔ آپ نے جدوں جناب عمر نو جاندیاں ویکھیا تے بڑے جاہو جلال وچ تے تلوار نیام چو باہر، حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا عمر اج بڑے جاہو جلال نہ جا رہے ہو، ارادہ کی ہے؟ تو جناب عمر اس مقام تے حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں اسلام دی شمع نو گول کرن جا رہی ہاں، آج تو بعد اعلان نہیں ہوئے گا کہ میرے تے آیات بینات نازل ہوئیاں نے، قرآن نازل ہویا ہے، وحی دا نزول ہویا ہے، اسلام دی شمع گل ہو جائے گی آج، اور اسلام دی روشنی پھیلنی ختم ہو جائے گی۔ حضرت نعیم بن عبداللہ نے عمر دا جاہو جلال تک کے تے ایک جملے سن کے مسکران لگ پے۔ عمر کہنے لگے نعیم بن عبداللہ مسکرا کیوں رہے؟ حضرت نعیم بن عبداللہ سابق رضی اللہ تعالی عنہ آپ نے جناب آکھیا عمر جس اسلام دی شمع نو تو گل کرن چلا ہے نا تے تو کہہ رہی آج تو بعد قرآن دی روشنی کوئی نہیں حاصل کر سکے گا، اس قرآن دی روشنی تے اسلام دی شمع تے تیری بہن دی حویلی وچ بھی جل رہی ہے، او دی روشنی تیری بہن دی حویلی تک پہنچ گئی۔ عمر نو بڑا غصہ آیا، ڈبل جلال آ گیا، ہن بارگاہ مصطفیٰ دا اعلان کر کے ٹریا سی سر اتارن دا،
تے جدو حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کو یہ گل سنی تے اپنی ہمشیر دے گھر وال ٹر پے تے جدو ہمشیر دے دروازے تے پہنچے نا تے اندروں قرآن پڑھن دی آواز پئی آندی سی، قرآن پڑھن دی۔ دعا کرو اج مسلمانہ دے گھروں بھی ہمیشہ قرآن پڑھن دی آواز آوے۔ میں تے جدو گزرنا گلیاں محلیاں چوں تقریباً رات نو ہی گزرنا ہوندا ہے، جدے جلسے تے کلے جانا ہوئے تے گلیاں بازاراں چوں گزر کے مسجد وچ پنڈال وچ جلسہ گاہ چ پہنچن دا موقع ملدا ہے تے گلیاں بازاراں وچوں گزریدا ہے تے گانیاں دی آواز ہوندی ہے تے دل روندا ہے۔ گلیاں بازاراں چوں گزریے تے ڈرامیاں دی آواز ہوندی ہے تے دل روندا ہے۔ گلیاں بازاراں چوں گزریے تے فلماں دی آواز آ رہی ہے، دل غمزدہ تے پریشان تے غمگین رہندا ہے۔ دعا کرو ہر مسلمان دے کروں بےہودہ آواز نہ آوے بلکہ قرآن دی تلاوت دی آواز آوے۔ آج تو 25-30 سال پیچھے چلے جاؤ نا تو جدو صبح فجر دی نماز پڑھ کے گھرانوں واپس آئی دا سی نا تے ہر گھر وچوں قرآن پڑھن دی آواز آندی سی۔ وڈیریاں مائیاں بزرگ 2-3 سپارے بہ کے تے بزرگاں نے کیڑا کوئی حفظ کیتا ہوندا سی، جڑے بزرگ ناظرہ پڑھن والے سن نا او اتوں ویکھ کے پڑھدے سن تے گھنٹے وچ سپارہ ختم کردے سن تے بڑی آر نال پڑھنا کرنا، بڑی محبت نال وفا نال قرآن پڑھیا جا رہا ہے۔ تے جدو بزرگاں فوت ہونا تے پتر نے کہنا ہائے سارا دن اسی بڑے پرسکون دن گزارنے سان، چونکہ ساڈے گھر صبح صبح ابا جی قرآن پڑھ دے ہوندے سن۔ پتر ہن گل تے سناندا ہے ابا جی قرآن پڑھ دے سن، پر پتر آپ نہیں ہن پڑھدا۔ بابے دے جان تو بعد فیکٹری دا مالک تے بن گیا ہے، دکان دا مالک تے بن گیا ہے، بینک بیلنس دا مالک تے بن گیا ہے، پر جڑیاں انہاں دیاں نیکیاں والیاں عادتاں سن او دا مالک نہیں بنیا۔ کاش میری تیری اولاد نیکیاں دی مالک بھی بن جائے تاکہ ساڈے مرن تو بعد قرآن پڑھ دی رہے تے قبر وچ ٹھنڈ آندی رہے۔ لیکن توجہ ہوئے حضرت عمر ابن خطاب دروازے تے پہنچے تے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ جناب عمر نے دروازہ کھٹکھٹان واسطے ہاتھ اگے کیتا، نال لگایا، ٹچ کیتا، پھر پیچھا کر لیا۔ دل کردا ہے کہ آواز آندی رہے تے میں کھلو کے قرآن سندا رہاں۔ پھر خیال آیا عمر ارادہ قتل کر کے نکلے ہیں، اگر کسی کافر نے تھے ویکھ لیا کہ وہ کلام پہ سن دے جی اسی مخالفت کرنے ہاں تے جی مخالفت وچ ارادہ قتل لے کے نکلے ہے، یہ تے کھلو کے انہاں دا کلام پہ سن دے تے واپس اطلاع دے تے وہ لوگ میرے متعلق کی آکھن۔ فوری دروازہ کھٹکھٹایا، اندروں بہن نے آواز دیتی کون؟ تیرا ویر عمر۔ بہنوئی جناب عمر دے اندر، بہن اندر، ایک صحابی رسول جڑی قرآن دی تلاوت کرا رہے سن وہ بھی اندر۔ عمر دا بڑا جاہو جلال سی، بڑا روب تے دبدبا سی۔ بہنوئی بھی چھپ گیا، صحابی بھی چھپ گئے۔ بہن نے آکھیا تسی چھپ جاؤ، میں جانی ہاں دروازے تے، عمر آ گیا تے میں گل بات کرنی ہاں۔ جدو بہن نے دروازہ کھولیا نا تے دروازہ کھل دیا ہی عمر اندر آیا تو عمر نے آکھیا نہیں بہنا میں کی سنیا ہے؟ اگو بہن بول کے آندی ہے ویرا اج جو سنیا ہی حق تے سچ سنیا ہے۔ یہ تو سب بہتا اچھا نہیں آکھیا اج، میرا تو تواڈے تے 2 جمعہ دا قرض ہوندا ہے وہ بھی اج ہی تساں بولنا ہے۔ یہ سٹاک سارا تساں میرے واسطے جڑا رکھے اج کڈو بار، آکھو اچھی سبحان اللہ۔ اے تواڈے بولن نال مینوں بڑا سکون ہوندا ہے، میری محبت مزید پروان چڑھ دی تے جڑا دلوں بولے میرا دل کردا تے ہاتھ چوم کے تے اللہ نو بھی راضی کر لاں تے اللہ دے رسول نو بھی راضی کر لاں۔
میرے مصطفیٰ کریم دے غلامو جناب عمر نے آکھیا نی بہنا میں کی سنیا ہے ویرا اج جو سنیائی حق تے سچ سنیائی نی بہنا مینوں خبر ملی ہے تو کلمہ پڑھ لیا ہے ہاں ویرا میں غلامی اختیار کر لئیے عمر نے آکھیا نی بہنا ایک کلمہ چھڑ دے ایک قرآن دی تلاوت چھڑ دے کلام اللہ جڑی میں تلاوت اج بار دروازے دے کھلو کے سنی ہے ایک کلام پڑھنا چھڑ دے اگو ہمشیر پتہ کی آندی ہے وے عمر اج کل کی تیجا اگو نہ کری وے بیرا جان تے جا سکتی ہے پر محمد دا دیتا ہویا ایمان نہیں جا سکتا حضرات جناب عمر آپ نے جدو مشیر کو یہ جواب سنیا نا تو جواب سن کے جناب عمر بڑا غصہ آیا بڑا جلال آیا تو جناب عمر نے بہن نو تھپڑ ماریا اگو بہن کہندی ہے وے ویرا ہور مار لے تو کی جانے محمد نال جنہ عشق کیتا ہے انہاں نو محبوب دے پیچھے مارا کھان دا مزہ کنا ہوندا ہے ہائے ہائے حضرات گرامی جناب عمر نے بہن نو ہور ماریا نالے ماری جا رہے نے تے نالے کئی جا رہے نے نی بہنا ہے کلمہ چھڑ دے اے ویرد وظیفہ چھڑ دے نی بہنا اے غلامی دا اعلان نہ کر نی بہنا اے کلمہ نہ پڑھ اے وظیفہ نہ کر کہے نہ تلیو ہمشیر کئی جا رہی ہے وے ویرا جان دے جا سکتی ہے اگر میرے جسم دی بوٹی بوٹی بھی کر دے میں تے تینوں بوٹی بوٹی جو یا قرآن پڑھن دی آواز آئے گی یا محمد دی غلامی والا کلمہ پڑھن دی آواز آئے گی ایسے مقام دی عاشقان دے سلطان العارفین حضرت سلطان باہو رحمت الرحمان نے بڑے کمال دی عکاسی کی تھی فرمایا ایمان سلامتی ہری کوئی منگدا عشق سلامتی کوئی ہوں ایمان سلامتی ہری کوئی منگدا عشق سلامت کوئی ہوں منگنی مانی شرما ونیش کو اے دل نو غیرت ہوئی ہوں پر جسم چلتے عشق پوچھاوے جس منزل تے او جس منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی ہوں میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمان دہائی ہوں
حق چار حق باہو زندہ باد۔ عمر نے بین نو مار مار کے لو لوہان کر دیتا، بڑا ماریا۔ عمر دے اپنے تے بازو تھک گئے، جواب دے گئے، بہن نو بڑا ماریا۔ تے بہن نے ویکھیا عمر رک گیا ہے، تے بہن آندی ہے ہور مار ہور مار۔ پھر تھوڑا جا جلال آئے، تھوڑا جا سانس رلے عمر دا، تو عمر ایک تھپڑ اور مار دے۔ بہن آ کے ہور مار، چند گڑیاں تو بعد ایک پھیر لگا دے وے۔ بہن آ کے ویرا ماری جا ماری جا، اللہ اکبر کبیرہ۔ کائنات علیو کھڑی دے تاجدار بھی کمال آکھیے۔ حضرت میاں محمد بخش علیہ الرحمہ کمال دی ترجمانی کر گیا، فرماندن مارو مارو امن مار مکہا تے میں نہ عذر پیش لیا سان جے کر سجن اے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں جے کر سجن اے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ڈاواں۔ عمر مار مار کے تھک گئے تے عمر نے آکھیا نہیں بہنا او کیڑا کلام پڑھ لیائی، او کیڑا کلام ہے جنوں پڑھن تو بعد مارا بھی اثر نہیں کر دیا۔ نی بہنا او کلام مینوں بھی وکھا دے۔ کائنات علیو عمر دی ہمشیر کہن لگی وے ویرا او کلام پلیتانو نہیں وکھائی دا، نی بہنا مینوں او کلام ویکھن واسطے کی کرنا پینے وے ویرا، پہلا کفر دا زنگ لانا پینے، تینوں غسل کرنا پینا ہے، صاف لباس زیب تن کرنا پینے۔ عمر نے غسل کر لیا، حضرات اپنی ہمشیر دی حویلی ویچی غسل کیتا، صاف لباس زیب تن پہنوئی دا لباس پہن لیا۔ عمر ٹینشن ہو کے آگے نہیں بہنا جلدی کر، طبیعت وچ ہلچل مچی ہوئی ہے، او کلام وکھا دے او کلام وکھا دے او کلام وکھا دے جنوں پڑھ لئیے پھر مارا اثر نہیں کر دیا۔ تختی تے یا درخت دے پتیاں تے کسے لکڑی تے او چند ساریاں 17 قرآن دیاں لکھیاں ہوئیاں۔ جناب عمر دی ہمشیر لے کے جدو آئی نا انج کر کے سامنے کی اللہ اکبر، ساری تقریر ایک پاسے، ایتھے جڑے چند جملے نے نا انہاں وال توجہ دے آئے۔ جدو جناب عمر دی ہمشیر نے قرآن دیا چند ساریاں 17 اس طرح سامنے کی دیا، عمر نے قرآن دے لفظاں دی حرفاں دی حضرات آیات بینات دی زیارت کی تھی، تو عمر دے دل دی دنیا بدل گئی، ارادہ بنیا ایمان لے آواں۔ کی ارادہ بنیا؟ ایمان لے آواں۔ عمر دے دل دی دنیا بدل گئی، ارادہ بنیا ایمان لے آواں۔ اے لوکاں حضے کلمہ نہیں پڑھیا، جناب عمر حضے اسلام میں داخل نہیں ہوئے، قرآن دیاں چند ساریاں 17 ویکھیاں نے،
ارادہ بن گیا ہزے کلمہ نہیں پڑھیا ہزے قرآن دیاں 17 ویکھیاں نے ارادہ بنیا ایمان لے آواں او لوکو کافر قرآن ویکھے او دا ایمان لیان تے ارادہ بن دے تے جے مومن قرآن ویکھے رب دا جنت دین تے ارادہ بن جاندا حضرات گرامی ذرا توجہ دیا جائے ہزے چند ساریاں 17 ویکھیاں نے ارادہ بنیا ایمان لے آواں کائنات مسلمانوں جدو بندہ مومن قرآن ویندے رب کہندا فرشتیو جدو اس میرے بندے نے تلاوت شروع کرنی ہے تساں زمین تو لے کے آسمانہ تک قطار لا لینی ہے ایک قرآن پڑھدا رہے گا تو میں رحمتہ نزول کردا رہاں گا لیکن ساڈے کول ٹائم ہی نہیں قرآن پڑھن دا بڑے مصروف ہاں سی دنیا داری سوشل میڈیا کاروبار چ مصروف ہاں قرآن پڑھن دا ٹائم ہی کوئی نہیں یہ تبلیغ ہے ایز اے واض و نصیحت کر رہے ہیں شاید کسی کے دل میں اتر جائے میری بھی بات اصل تقریر ہے یہ جڑی ایز اے تبلیغ ہو گئی لیکن توجہ ہو گئی عمر دا ارادہ بن گیا ایمان لے آوانی بہنا میرا ارادہ بن گیا میں ایمان لے آواں آخر الزمان نبی دا کلمہ پڑھ لا تو جناب عمر دی ہمشیر نے اپنے شوہر نو آواز دیتی صحابی نو بھی آواز دے دیتی وہ بھی سین وچ آ گئے عمر کہہ رہی ہے میں کلمہ پڑھنا چاہنا ہن بہنوئی بھی سامنے صحابی قرآن دی تلاوت کرانا والا بھی سامنے تے جناب ہمشیر بھی سامنے عمر آندا ارادہ بن گیا ایمان لے آواں تے اپنی گردن وچوں چادر اتاری تے چادر اتار کے جناب عمر نے اس طرح کر کے انہوں جناب وال دے لے تے آندے نے ہمشیرہ نو نہیں پہنا اے پٹکا تو لے وے ویرا میں کی کرنا ہے وے ویرا منو دی ضرورت کوئی نہیں وے ویر کو کی کہہ رہی ہے جناب عمر آندے نے نہیں پہنا دا پٹکا بنا لے تے پٹکا بنا کے اپنے ویر دے گل وچ پا لے میں مجرم ایسیاں میٹنگاں چ بیٹھا رہا ہاں جتے حضور دے خلاف سازشاں ہوندیاں رہیاں نے ایسے اجلاساں دا حصہ رہا ہاں جتے حضور دے خلاف پراپوگنڈے کیتے جاندے رہے نے ایسے جلسیاں دا حصہ رہا ہاں جتے حضور دے خلاف گلاں کیتیاں جاندیاں رہیاں نے میں مجرم تے مجرماں نو مجرماں والی انداز وچ لے کے چل اگو بہن کہندی اے وے ویرا میں تیرے گل وچ پٹکا نہیں پانا اے بہنا جیڑیاں نے او ویراں دے گل وچ پٹکے پاندیاں سونیاں نہیں لگدیاں او بہنا تے ویراں لئی ہاتھ چک کے دعاواں کردیاں سونیاں لگدیاں نے تیرے گل پٹکا نہیں پانا عمر نے آکھیا نہیں پہنا جدو میں آپ کہہ رہا میرے گل وچ پٹکا ڈال منو مجرم بنا تے مصطفیٰ دی بارگاہ چ لے چل تے جناب عمر دی ہمشیر نے کیا وے ویرا میرا نبی بڑا کرم نواز لجپال مہربان او میرا نبی اینا پٹکیاں نو نہیں ویندا دشمن بھی آ جائے او چادراں یا پئی وچھا
आजम चिश्ती ने ऐसे वास्ते आखिया कि तू जे अब मेरा महबूब बन डीठा जिन्नू वेख के ए चन शर्मा अवे जे ओ जावे ओ सैर करन नू ते सारा गुलशन सीस नवा अवे ते जिते रखे ओ कदम ज़मीन ते उथों धरती लिफदी जा अवे ते जे ओ खोले वल जुल्मा दे ते राही रहा पुल जा अवे ओ तौबा एडा हुस्न नबी दा जिदी चाल चली ना जा अवे आज़म एडा सोना माही आज़म एडा सोना माही कित होरी नजर ना आवे जिंदा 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 हजरात अर्जे कर रहे हैं बहन ने आख्या वीरा चल ते सही मेरा महबूब बड़ा लजपाल है अल्लाहु अकबर कबीरा कई मरतबा ऐसे लोग आए सरकार ने चादर बिछा दी थी हौली सारी आंखों बस सरकार ने चादर बिछा दी बल्कि सियाबा वास्ते एक दिन अजनबी औरत आई सियाबा वास्ते सरकार तशरीफ फरमा ने जलवागर ने सियाबा के इज्तिमा एक वडेरी जी माई लगी आ रही हजूर ने दूरों वेख के पहचान लिया सरकार उठ गए दूरों ही हजे माई दूर है हजूर उठ गए सरकार आप माई की तरफ चलन लग पे करीब गए सरकार जो सरकार गए ना कोल ते माई ने कदी सरकार दा मत्था चुमदी है कदी रुखसार चुमदी है कदी हाथ चुमदी है कदी सरकार नूं सीने नाल पी लांदी सियाबा पे वेंदे सब सियाबा उस जगह ते सरकार ही कल्ले माई अपनी मुहब्बत अकीदत का इजहार कर रही है जो माई ने अपनी मुहब्बत का इजहार किया सरकार ने ना अपने कंधे तो काली कमली लाई ते ला के ते सरकार ने बिछाई है बिछा दी अम्मा जी ते बवो मां जी बह गए वडेरी माई अल्लाह अकबर कबीरा चंद घड़ियां माई साहबा बैठियां फिर जान लगियां सरकार नूं चूमे पई कदी पेशानी कदी रुखसार कदी हाथ अल्लाह अकबर कदी सीने नाल लावे पई ते जो माई जान लगी तो सरकार ने थल्लों चादर चुकी है झाड़ी भी नहीं इस तरह ही सरकार ने अपने कंधे ते फिर रख दी है सरकार लैके आ जो सियाबा के इज्तिमा वापस आए ना तो सियाबा ने पूछा हजूर अजनबी औरत है पहली मरतबा सा तकी है हजूर है कौन है तो मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे सहाबा ए मैनू दूध पिलान वाली अम्मा हलीमा सादिया है ए मेरी माई हलीमा सादिया सी
کائنات والیو میرے نبی نے آکھیا جدی گود وچ میں پرورش پائی پروان چڑھیا اے او مائی حلیمہ سعدیہ جدے مقام دے اندر میں رہیا وا اے وڈیری جی مائی آن والی کوئی اجنبی نہیں اے مائی حلیمہ سعدیہ ہے کائنات والیو میرے نبی نے فرمایا صحابہ او جڑی اپنی محبت و عقیدت اظہار کر رہی سی او محبت کری جا رہی سی منو نالے اپنی ماں آمینہ یاد پئی آندی سی حضرات تے بس کرا بڑا طویل موضوع لیکن میں عرض کر رہی ہوں جناب عمر دی خمشیر نے آکھیا ویرا چلتے صحیح میرا محبوب بڑے لجپال نے ان جناب عمر ہمشیرہ دے نال بہنوئی نال صحابی نال بارگاہ مصطفیٰ ول جا رہے نے چل دیاں جدو قریب آئے تے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر چند سارے صحابہ ہزے گنتی دے مسلمان ہوئے نے حضرات کئی لکے چھپے نے چند سارے ظاہر ہوئے نے تے چند صحابہ حضور دی بارگاہ چ بیٹھے نے جنہ وچ سر فرشت جناب سید الشہداء امیر حمزہ آج بھی جڑے گورنر مدینہ نے تشریف فرمانے کائنات والیو تے جناب عمر نو اوندیاں ویکھیا امیر حمزہ نے تلوار نیام جو باہر کڈ لئیے تے باہر کڈ کے کھڑے ہو گئے میرے کریم نبی نے آکھیا اے چاچا جی کی ہوئے تلوار نیام جو کیوں باہر کڈ لئیے اے سونیا بلا آ گئی ہے میرے نبی نے کیا نہیں چاچا اے بلا نہیں آئی اے تے محمد دی دعا آ گئی ہے اللہ ہائیس تھوڑی جی دے کے نا ہائیس تھوڑی جی کھولو معمولی جی اور کھولو حضرات گرامی ذرا توجہ دیا جائے جناب عمر لگے یار نے تلوار نیام جو بارے تے میرے کریم نبی نے کیا چاچا جی تسی تلوار نیام وچ ڈال لو تے بیٹھ جاؤ عمر دا ارادہ ٹھیک ہو یا دے ٹھیک اگر عمر دا ارادہ جناب سید الشہداء نے ارادہ غلط ہویا تے عمر دی تلوار ہوئے گی اج عمر دی تلوار نالی عمر دی گردن اتار دیتی جائے گی تے جیدو جناب عمر قریب آئے تے قریب آ کے تلوار رکھ کے مصطفیٰ دے قدمہ نال چمٹ گئے اے سونے کلمہ پڑھا دیو غلام بنا دیو میرے کریم نبی نے کلمہ پڑھایا غلامہ جو شامل فرما لیا کائنات والیو ہن سرکار دی بارگاہ جناب عمر حاضر نے تھوڑا جا ٹائم گزریا اللہ اکبر عصر دی نماز دا وقت ہو گیا حضور نے فرمایا صحابہ نماز دی تیاری کر لو جناب عمر نے عرض کی تھی حضور عبادت کتھے کرنی ہے فرمایا ارکم صحابی دے ویڑے حضور لوگ چھپ کے نماز پڑھنی ہے میرے نبی نے فرمایا اے صحابہ اسی ازے گنتی جے مسلمان آتے تھوڑے ہیں کل تھے اعلان ہو یا سی جڑا سریعام قرآن پڑھے گا سریعام نماز پڑھے گا او دی گردن اڑا دیتی جائے گی بچے یتیم ہو جان گے بیوی بیوہ ہو جائے گی مکان تباہ و برباد ہو جائے گا اس واسطے لوگ چھپ کے نماز قرآن پہ پڑھنے ہیں عمر نے عرض کی تھی سونے بے شک تھوڑے ہیں پر تیرے عشق وچ تے پکے ہو گئے حضور پاویں تھوڑے ہیں تواڈے عشق وچ تے پکے ہو گئے ہیں اج تو بعد مسلمان سریعام نماز پڑھن گے اج تو بعد مسلمان سریعام نماز پڑھن گے جیڑا مسلمان ول میلی اکھ کر کے ویکھے گا ہن جملہ میں بولنے
تے چند محرم دا چڑھے ہے تے یکم محرم امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم دی شہادت دا دن جملہ میں بولن لگا تے تسا ہاتھ کھڑے کر کے 5 دن پاک دی نسبت لے کے 5 دفعہ سبحان اللہ کہہ کے ایدہ ثواب بطور تحفہ فاروق اعظم دی بارگاہ چ پہنچانا ہے. جملہ سن لو جناب فاروق اعظم آندے نے اے سونیا اج تو بعد مسلمان قرآن بھی سریعام پڑھن گے نماز بھی سریعام پڑھن گے جیڑا مسلمان ناول میلی اکھ کر کے ویکھے گا عمروں نادیاں کردنا انج اڑائے گا جی میں روحی دے تمبے اٹھ دینے. جی میں تُسا ہاتھ چکے سن نا انج گردنہ اڑنیاں سن کافران دیا. جناب عمر نے اعلان کر دیتا حضور آج تو بعد مسلمان سرے عام. اچھا اشاراتاً صرف گفتگو کر رہے ہیں اہل محبت اہل نظر اہل عقیدت اہل وفا واسطے. جناب عمر سرکار دی بارگاہ پھر حاضر حضور اگر آپ اجازت ارشاد فرماؤ تے میں حضرت امیر حمزہ آ جڑے باقی ساڑھے پیر پائی نے انہاں نو نال لے کے مکے دے ایک گھیرا نہ کڑیے. کفر دا زور ہوئے تے تلواراں کفر دیاں ساریاں نکلیاں ہون سارے اپنے ہتھاں وچ ازار لے کے تے قتل محمد دے پروگرام تے جلسے تے اعلان کر بیٹھے ہون. ہائے ہائے تے جناب عمر دا اعلان ہوئے حضور اجازت ہوئے تے مکے دا گھیرا نہ کڑیے. سرکار نے فرمایا عمر او کسرت وچنے تے سی تھوڑے ہیں. پھر عرض کیتی حضور پاویں تھوڑے ہیں اے تیرے غلامہ کے ٹھہر نہیں سکدے. اللہ اکبر کبیرہ. ہائے ہائے سرکار نے اجازت عطا فرما دیتی. 2 قطاراں بنا لیاں ایک جانب حضرت فاروق اعظم اگے ایک جانب سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اگے. 2 قطاراں بن گئی. ادھر کافر اپنی آب و تاب وچنے کہ عمر گئے آج سر اتار کے لے کے آوے گا جیسا انہیں اعلان کیتا ہے تے جاہو جلال بھی عمر دا بڑا ناس ہی عمر دا جرت بہادری. کافر اپنے خیالہ کے مست نے. ابو جاہل نے ویکھیا ٹائم کافی ہو گیا انہیں بھی آکھا چلو بھائی سارے ان چلی ادھر قصہ تمام ہو گیا انہیں تے چلنے آتے سی رستے وچ عمر دا استقبال کران گے. پر قدرت مسکرا کے کی کہہ رہی ہے کافرو چلو تو انو اج نظارہ کرانے آ قیامت تک اس نظارے تے کافرانو تکلیف ہوندی رہے گی. جناب امیر المومنین دا تذکرہ سننا لیو حضرت فاروق اعظم تے امیر حضرت امیر حمزہ سید الشہداء ان نبی کریم دے چند غلام نکلے اگے اگے فاروق اعظم تے امیر حمزہ پیچھے چند سارے غلام اے مکے وچ چل دے آ رہے نے. ہن جدوں اگوں قافلہ ویکھیا کافراں دا بہت بڑا قافلہ سارے کافر ابو جہل دے مگر عتبہ دے مگر شیبہ دے مگر امیہ دے مگر اے 4 اگے نے ابو جہل عتبہ شیبہ امیہ 4 اگے تے مگر کئی کافر چل دے آ رہے نے سینکڑیاں دی تعداد اندر کافر آ رہے نے. حضرات ابو جہل دے ذہن وچ خیال کیے عمر آ رہی ہے نال امیر حمزہ بھی آ رہی ہے تے آج عمر اپنا آپ قصہ جڑاوے جڑا اعلان کر کے گیا وے محمد دا قصہ تمام کر آیا انہیں معاذ اللہ اے دے ذہن وچ خیال آ رہی ہے قتل کر کے آ رہا ہونے
تے امیر غمزہ نو بھی نال لے آندا ہے جنہ جنہ محمد دے کلمے پڑھے سن تسی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ جنہ کلمہ پڑھیا سی او بھی سارے چھڈ کے نال آ گئے انہوں نے عمر ساریاں نو نال لے کے آ گئے تے قصہ تمام کر آیا وے کائنات علیو اے ابو جہل دے ذہن وچ خیال آ رہی ہے لیکن جدو چل دیاں آمنا سامنا ہویا ابو جہل کہن والے کہ میں ہون عمر نو آکھاں گا دار الندوہ چل تے دار الندوہ دے اندر چل گئے اوتھے جشن منانے ہاں اے ابو جہل دے منہ دے اندر لفظ سن تے جناب عمر بولے آمنا سامنا ہو گیا تے جناب عمر نے جڑا جملہ بولے اس جملے تے تساں وی اپنے ایمان نو حاضر رکھ دیا ہویا عقیدت وفا دا جوش ظاہر کرنا جناب عمر نے آکھیا اوے ابو جہل پیچھے ہٹ جا اسلام دی شان آ رہی ہے ہٹ پیچھے اسلام دی شان آ رہی ہے چونکہ حضور نے آپ فرمایا میرا عمر اسلام دی شان ہے اچھا بول لے حضور نے کیا کہ میرا عمر اسلام دی تھوڑا جا ہور باواز بلند بولو میرا عمر اسلام دی میرا عمر اسلام دی او لوگو اج بھی عمر اسلام دی شان ہے تے قیامت یا دیواراں تک جناب عمر اسلام دی جناب عمر صحابہ کو رضی اللہ تعالی عنہ حضرت امیر المومنین عمر فاروق اعظم صحابہ کو رضی اللہ تعالی عنہ آپ کفر نو زیر کر کے اگاں لنگ گئے مکے دے اندر بڑی ہلچل پیدا ہوگی کافراں نو پسو پہ گئے ایک ہی بنے ہیں ہن جناب عمر دے واسطے رستہ تے بن گیا سید الشہداء امیر حمزہ واسطے رستہ تے بن گیا وچوں دی گزر کے گئے نا جدوں تے کافر ہن جا رہے نے ابو جہل دے مگر تے ابو جہل موڑ کے پتہ کی آندا ہے عمر گردن لین گیا ہے سر لین گیا ہے سر دے کے آ رہے ہیں جناب عمر رک گئے رک کے کی آکھیا آپ فرمان لگے ابو جہل تیری کمین کی ظاہر ہو چکی ہے اج میں اللہ دی آخری نبی دی بارگاہ چ گیا وا اج جڑا دیدار کیتا ہے اج جڑا جلوہ ویکھیا اس جلوے وچ میں محسوس کر کے آیا بلکہ مینوں یقین ہے او اللہ دے آخری نبی نے او بیٹھے زمین اتے نے خبراں عرشاں دیاں رکھتے خبراں عرشاں دیاں رکھتے حضرات گرامی کون امیر المومنین حضرت فاروق اعظم مکی زندگی تے مدنی زندگی دے حالات حضرت فاروق اعظم دے بیان کردہ رہا بڑا طویل موضوع ہو جانا ہے وقت گزریا وقت دے امیر بنے خلیفۃ الرسول دوسرے خلیفہ کنہ دے مسلمانہ دے یہ حضور دے خلیفہ نے اچھا بنے نا جدو امیر المومنین آپ دی امارت دا ایک ایک دن ایک ایک رات دا تذکرہ کرنا پھر بھی بڑا طویل موضوع ہے ایک دن آپ دی کچہری لگی ہوئی اللہ اکبر کچہری دے اندر ایک وڈیری جی مائی آئی تے وڈیری جی بی بی آ کے کہنے لگی میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں کی کوئی نہیں کیڑے مکوڑے تے حضرت فاروق اعظم دی اکھاں وچ آنسو آ گئے غلام پریشان وچ صحابہ بھی موجود نے امیر المومنین دے مرید بھی موجود نے یعنی کہ تابی وچ موجود نے تے بی بی کہہ کے گئی ہے میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں اکھاں وچ آنسواں دی قطار چل پئی
بی بی کہہ کے چلی گئی ہے۔ امیر المومنین نے اپنے غلام دربان نو آکھیا بیت المال دا دروازہ کھول، زیتون لے لے، شہد لے لے تے اس بی بی دے گھر پہنچا دے۔ انہیں زیتون لیا، شہد لیا تے بی بی دے مگر مگر چلا گیا۔ او دے کر زیتون دے شہد دے کے واپس آ گئے۔ دربان آندا امیر المومنین، بی بی آندی ہے میرے گھر دے اندر کیڑے مکوڑے کوئی نہیں، تسا شہد پہنچا دیتا ہے، زیتون پہنچا دیتا ہے۔ حضرت گل دی سمجھ نہیں آئی۔ آپ نے فرمایا، وہ کہہ رہی سی کہ میں بھوک برداشت کر رہی ہاں، میرے اتے بڑی تنگی ہے، بڑی پریشانی دا عالم ہے، گھر دے اندر کھان پکان دا سلسلہ کوئی نہیں، بڑی غریب ہاں۔ اگر او دے گھر دے اندر زیتون ہوندا کیڑے بھی ہونے سن، شہد ہوندا کیڑے بھی ہونے سن۔ او اشارے نال کہہ گئی ہے، میں او دا اشارہ ہی مصطفیٰ دے کرم نال سمجھ گیا ہاں۔ آج دے دور دے اندر وزیر اعظم دے اگے رو رو کے تسا ماری جانے، لیکن تواڈی سنوائی کوئی نہیں ہونی۔ آج ایم پی تے ایم این حضرات اگے، مالداراں عمرات زمراء اگے تسا رو رو کے زندگیاں دے دینیاں نے، پر تواڈی سنوائی کوئی نہیں۔ تسی اپنے پیٹ تو کپڑا بالکل اٹھا کے حضرات پیٹ ننگا بھی کر دیو تے تواڈی سنوائی پھر بھی کوئی نہیں۔ میں صدقے جاواں امیر المومنین فاروق اعظم تو جڑیاں اشاریاں وچ بھی غریباں دی غربت نو جاندا ہے۔ کون؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر کبیرہ۔ دنے مزدوری کرنی، اثر تو بعد لوکاں دے فیصلے کرنے، حکومتی نظام چلانا، رات پینی تے گلیاں بازاراں چ پہرا دینا۔ کہ کون بھوکا ستا ہے تے کون رجا ستا ہے، نالے مدینے دی رکھوالی کرنی۔ ہائے میرے محبوب دے شہر وچ کوئی ایسا نہ داخل ہو جائے۔ رات دی طریقی چ پیرا دیندیاں دیندیاں ایک اجنبی نظر آیا، آواز دے لئی اجنبی رک۔ او بھائی کون ہے تو؟ انہیں آکھیا جناب میں مسافر ہاں تے سفر کر رہی ہاں، میرے نال میری بیوی موجود ہے تے میری بیوی حامل ہے تے سفر کر رہے ساں، ہزے اس شہر تو پچھے ساں تے بچے دی پیدائش دی درد میری بیوی نو شروع ہو گئی ہے تے میں انہوں آکھیا چل چل آہستہ آہستہ سہارا دے کے ٹور دا رہا ہاں تے انہوں آکھیا قریب کوئی بستی آئے گی تے ڈیرا لاواں گے۔ ہن یہ بستی آ گئی ہے، میں باہر چوپڑی لگا کے اپنی بیوی نو وچ بٹھا کے آیا، انہوں درد شدید ہو رہی ہے، بچے دی پیدائش دا وقت ہے تے میں انہوں کہہ کے آیا اس بستی چ میں جانا ہوں نہیں کوئی عورت میسر ہوندی ہے تیری خدمت واسطے، تیری ہیلپ واسطے، میں کوئی اس بستی جو کوئی عورت لے کے آؤنا تو جناب میں مسافر ہاں تو تسی میری کوئی ہیلپ فرماؤ، مدد فرماؤ، کوئی عورت میسر ہو سکتی ہے اس وقت جڑی میری بیوی دی خدمت کر سکے، او دی پریشانی تے مشکل دا وقت دور کر سکے۔ امیر المومنین نے فرمایا تو ایسے مقام تے ٹھہر، میں ہوں نہیں ہونا۔ آپ گھر چلے گئے۔ اے میں تنوں سنا اس واسطے رہا کہ تنوں وقت دے حکمرانہ دا بھی پتہ لگے تے اسلام دے حکمرانہ دا بھی پتہ لگے۔ حضرات گرامی ذرا توجہ دیا جی، امیر المومنین جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے تے گھر جا کے اپنی اپنی بیوی نو آکھیا جلدی کر چادر اوڑھ، تینوں میں نال لے کے جانا ہے۔ تے بیوی کہنے لگی امیر المومنین میرے سرتاج میرے شوہر، رات دی طریقی چھائی ہوئی ہے، پچھلی رات دا ویلا ہے، کس مقام تے لے کے جانا ہے؟
میری کی ضرورت پیش آ گئی ہے. آپ نے داستان سنائی کہ مسافر او دی بیوی حامل ہے, بچے دی پیدائش دا وقت, او دی خدمت واسطے تینوں لے کے جانے, جلدی چل. انہیں تیاری کر لئی, جدو دروازے چ نکلن لگے تے اپنی بیوی نو آندے نے رک گئی. جدو تو غریب دی جھونپڑی چ جائے, مسافر دی جھونپڑی چ جائے, اونوں اے نہ دسی بچے دی پیدائش ہون تک بالکل اپنا تعارف نہ کرائی کہ میں امیر المومنین دی بیوی ہاں. کدلے تیری خدمت لین تو انکار نہ کر دے وے کہ وقت دا امیر المومنین او دی بیوی میری خدمت وچ آئی ہے, مشکل وقت وچ میرا سہارا بن رہی ہے. امیر آندے نے بالکل تعارف نہ کرائی, بچے دی پیدائش تک تعارف نہیں کرانا. کائنات علیو امیر المومنین بیوی نو نال لے کے اس مقام تے آئے جتے مسافر کھڑا سی اجنبی. فرمایا چل بھائی اپنے مقام تے جتے تو جھونپڑی لائی ہے. او اجنبی اگے اگے چل رہی ہے. چل دیاں جدو جھونپڑی چ قریب آیا, امیر المومنین نے کیا تو باہر رک جا. رک گیا, اپنی بیوی نو آکھیا اندر چلی جا, اے دی بیوی دی ہیلپ کر, مدد کر. کائنات علیو رات بیت دی جا رہی ہے, کچھ ویلا گزریا تے بچے دی پیدائش ہو گئی تے بچے دے رون دی آواز باہر آئی. امیر المومنین نے اجنبی مسافر نو مبارک دیتی. انہیں خیر مبارک کہہ کے آکھیا کہ تہاڈا بھی بڑا احسان ہے میرے تے. امیر المومنین آندے نے نہیں, اے تے اللہ دا شکر ہے, انہیں میرے کولوں نیکی دا کم لے لیا. اندر جناب امیر المومنین دی بیوی دے نال اس اجنبی مسافر دی بیوی کی آندی ہے, بھلا ہووے مدینے دے امیر المومنین دا جنہیں مدینے دے لوکاں دی تربیت کیتی ہوئی ہے کہ رات نو اجنبی مدینے داخل ہو جائے, مسافر داخل ہو جائے. مرد اگر کسی عورت دے سہارے دی ضرورت بھی پہ جائے تو رات نو مشکل وقت وچ عورتاں کم آ جاندیاں نہیں. بھلا ہوے مدینے دے امیر المومنین دا, جدو امیر المومنین دی بیوی نال نے گل کیتی, آواز جھونپڑی چوں باہر آ رہی سی. امیر المومنین دے کنا وچ بئی اکھاں وچ آنسو نکل آئے. اکھاں وچوں آنسو جدوں نکلے تے کول اجنبی کھڑا ہوندا ہے, تسی کیوں رو رہے ہو؟ امیر المومنین نے آکھیا اے میں تربیت نہیں کیتی, اے تے حسین دے نانے دی تربیت دا کمال ہے. جناب امیر المومنین دی بیوی نے جدو دے کو لفظ سنے, بھلا ہوے مدینے دے امیر المومنین دا, تے اگو بول کے کہن لگی اے بی بی بچے نو جنم دین والی ہے, تینوں مبارک ہوے. تیرے کول اج کوئی عام نہیں, اے وقت امیر دی بیوی تیری خدمت پئی کر دی ہے. حضرات جمعرات زمرہ ایم پی ایم این اے وزرائے اعظم جتنے گزرے نے تے موجود ہے, تے جتنے صدور گزرے تے صدر موجود ہے کوئی اس طرح دا قوم دا درد رکھن والا؟ کوئی گلی محلے وچ اج کوئی امیر زادہ اپنی گلی محلے دے جدا درد رکھن والا؟ اوے لوکو اج غریباں دے ہسپتالاں دے اندر ہی غریب جیڑا غربت دی چکی چ پیسیا جا رہی ہے تے ہسپتالاں دے اندر پریشان
امیرانو تے ہسپتالاں چ پیسے دی وجہ تو حضرات بڑے سہارے میسر ہو جاندے نے غریب جڑے کدی روندا ہے میں غریباں دی داستان کی میں بیان کرا شب روز میرے مشاہدے دے اندر ہسپتالاں دے اندر میں غریباں نو ویکھیا روندیاں پریشان ہوندیاں ظلم دی چکی دے تھلے پیس دیاں میں غریباں نو ویکھیا عمرہ تے زمرہ اج میں انہاں نو دعوت فکر دے رہی ہوں ملک دے وزیر اعظم نو ایم پی ایم این اے صدور نو دعوت فکر دے رہی ہوں اگر تسی مسلمانہ دے حکمران ہو تے پھر اپنے اندر انج دا درد پیدا کر لو جڑا فاروق اعظم نے عطا کیتا ہویا ہے یا رسول رسول کے غلام موت بھی تو زندہ آخری بات کر کے بات میں سمیٹن لگا توجہ ہوئے پریشان تے نہیں تو ٹائم زیادہ ہو گیا اللہ اکبر حضرت فاروق اعظم رات دی طریقی چ پہرا دے رہے نے کون رجا ستا ہے تے کون بھکھا ستا ہے اج تے حکمرانہ نے اپنے بچیاں دیاں نسلاں واسطے 50 نسلاں واسطے بھی باہر دے ملکاں چ انتظام کر کے دے چھڑیا ہے کہ تہانوں تے ٹینشن نہیں ہونی غریباں دا اسی خون چوستے رہاں گے تہانوں اسی پالدے رہاں گے انہاں دی بھوک دی بھی فکر نہیں کئی خودکشیاں ایتھے ہو رہی ہیں تے فکر کوئی نہیں امیر المومنین رات دی ترکی چ پہرا دے رہے تے پہرا دیندیاں ایک گلی چ گزر ہویا تے ایک مکان دے اندروں آواز پئی آوے آواز کی آ رہی ہے چھوٹے چھوٹے بچے 7-8 سال دے یا 6-7 سال دے آواز دے کے کہہ رہے نے ماں روٹی دے جلدی کر بڑی بھوک لگی ہے کل بھی نہیں سی کھادی جناب فاروق اعظم نے بچیاں دی آواز سنی تے دروازہ کھٹکھٹایا بی بی آئی کون ہے بی بی تیرے بچیاں دی آواز سنی ہے بچیاں نو روٹی کیوں نہیں دے رہی رات پئی گزر دی ہے انہاں بچیاں نو روٹی کھلا اگو بی بی آندی ہے آن والیا میں بیواں بچے میرے یتیم نے میں روزانہ صبح جنگل چ جانی ہاں لکڑیاں اکٹھیاں کرنی ہاں اگلے دن انہاں نو فروخت کرنی ہاں پھر راشن لے کے آنی ہاں بچیاں دا پیٹ بھرنی ہاں میرا سلسلہ ایسے طرح روزانہ دا ہے کسے دن بچے کھا لیندے نے کسے دن بھوکے رہندے نے تے 2 دن تو مسلسل بارش ہے میریاں لکڑیاں گلیاں سن او فروخت نہیں ہویاں میں راشن نہیں لے سکی تے میں ہنڈیا دے اندر پانی ڈال کے وچ چھوٹے چھوٹے پتھر ڈالے نے تے گلیاں لکڑیاں نے انہاں دی اگ جلانیاں کدی لکڑیاں اگ پکڑ لیندیاں نے کدی اگ بجھ جاندی ہے پھر میں جلانیاں تے بچے روٹی جدوں منگدے نے میں کہنی ہاں بچیو ہنڈیا رکھی ہوئی ہے سو جاؤ جدوں پک جائے گی اے کدی تسی بھی گلی دے یتیماں دا خیال کریا کر اوے پاکستان وچ رہن والےو کدی اپنے محلے دے یتیماں دا خیال کریا کرو او کدی بیوہ عورت دا دروازہ کھول کے راشن دا توڑا اندر رکھ کے چھپ کے نل نکل آیا کرو ویکھیا جے پھر رحمتاں دیاں کس طرح ٹھلنا تواڈے تے اوندیاں نے کائنات لیو بی بی آندی ہے میں نال اگ جلانی جنی دیر اگ جل دی ہے
میں نال دوسریاں لکڑیاں سکانیاں تے جویں جویں سکی جا رہی ہیں میں علیحدہ کر دی جا رہی ہوں. صبح دن چڑھے گا بچے دے روٹی دے پکڑ دے خیال وچ سو جان گے. دن چڑھے گا میں فوری بازار جاواں گی لکڑیاں فروخت کر کے بچیاں واسطے راشن لے کے آواں گی پھر پکا کے کھلاواں گی. تے جناب فاروق اعظم نو بی بی نہیں جان دی. جناب امیر المومنین نے آکھیا نی بی بی تو وقت دی امیر المومنین عمر فاروق اعظم نو کیوں نہیں دسیا. اگو بی بی دا جملہ سننا لے آندی ہے میں کیوں دسا عمر نو آپ پتا ہونا چاہیے کون رجا ستا ہے کون بکھا ستا ہے. عمر نو آپ خبر ہونی چاہیے. امیر المومنین نے فرمایا بی بی ٹھہر میں جانا ہونی تیرے بچیاں واسطے کو کھان پین دا انتظام کرنا. آپ چلے گئے ایک کہہ کہ میرا انتظار کرما ہونا گئے بیت المال دا دروازہ کھلایا زیتون لے لیا جو دا آٹا لے لیا. دربان نے جدو لے کے باہر آیا نا تے امیر المومنین نے اپنا کندھا آگے کیتا ایدے تے رکھ وقت دا امیر المومنین وقت دا شہنشاہ وقت دا خلیفہ کندھا آگے کیتا ایدے تے آٹا رکھ دے. دربان نے آٹا نیچے رکھ کے ہاتھ بن لے. امیر المومنین تسی وقت دے حاکم وقت دے بادشاہ وقت دے تاجدار تسی کندھے تے آٹا اٹھا کے لے کے جاؤ وزن اٹھاؤ. امیر المومنین منو حکم دیو میں لے کے چلنا جتھے جاندے پہنچا دینا. فرمایا نہیں اج تے تو میرا بھار چک لے گا. اللہ اکبر کبیرہ. جامعہ مسجد دربار حبیب دے اندر جمع ہو کے بیٹھن والیو سنو ذرا. امیر المومنین نے کیا اج تے تو میرا بھار چک لوے گا تے جے قیامت والے دن کوئی باہر میرے تے پیا ادو کسے نے کسے دا نہیں چکنا اپنا باہر ہر کسے نے آپ چکنے. میاں صاحب نے خوب عکاسی کر کے فرمایا عدل کرتے اے تھر تھر کم منے اچیاں شانہ والے او فضل کرتے بخش جام اے میں ورگے موقالے فضل کرے دے اے بخش جام اے میں ورگے موقالے. اللہ اکبر. فرمایا نہیں میرے کندھے تے رکھ. آپ نے کندھے تے آٹا رکھا لیا ہاتھ وچ زیتون پکڑ لیا. وقت دے حکمرانوں ریاست مدینہ دا نام لیندے ہو اے جے ریاست مدینہ دا کردار. پچھلے بھی حکمران ایسے گزرے پاکستان دے اندر ہون والے بھی اس طرح ہی. اگر ریاست مدینہ دا تصور بھی ہے تے پھر کم از کم کھلی کچہری دے غریب دا ہی خیال کر لو. جڑے تواڈے تک نہیں پہنچ سکے وہ تے پہنچ ہی نہیں سکے. جڑے پہنچ گئے نا انہاں دی غربت دا خیال کر لو.
امیر المومنین زیتون تے آٹا لے گئی اس بیوہ عورت دے دروازے تے آئے کھٹکھٹایا بی بی دروازہ کھولیا نی بہنا لے زیتون لے آٹا ہونے ہی پکا تے بچیاں نو جگا تے ہونے ہی کھلا تے خود بھی کھا کائنات لیو امیر المومنین نے کیا بی بی اجازت ہوئے تے میں بھی یہ کونے وچ چند گڑیاں بیٹھ جاواں جی بھائی بیٹھ جاؤ بیٹھ گئے بی بی کھانا پکاندی رہی تے کھانا پکا کے بچیاں نو جگایا اے بچیو آج ایک اجنبی آیا رحمت بن گئے لو توڑے چند دن دا راشن ساڑے گھر آ گیا کھا رج کے کھانا کھاؤ بچیاں بھی کھا لیا بی بی نے کھا لیا تو جدو کھانا کھا کے فارغ ہو گئی امیر المومنین نے آکھیا اے بی بی میں تینوں بہن آکھیا تو منو ویر آکھیا ہن ویر بنایا ویر ایک عرض کرنا چاہتا ہے جے میری عرض نو قبول کر لوں تے میں تیرا احسان سمجھاں گا ویرا بول حکم کر ویر ارزا نہیں کر دے ویر حکم دیندے نے ویرا بول کی کہنا چاہتے ہو جناب فاروق اعظم نے آکھیا نی بہنا تینوں فاروق اعظم نے مال نہیں پہنچایا تیرے بچیاں دا راشن نہیں پہنچایا ہے بی بی فاروق اعظم نے تیرے یتیمہ دا خیال نہیں کیتا تیرے بچے کدی بکے سوندے سن فاروق اعظم نے خیال نہیں کیتا انہاں یتیمہ وال فاروق اعظم دی نظر نہیں گئی اے بی بی منو ویر آکھیا نی بہنا اس ویر دی وجہ دے نال فاروق اعظم نو معاف کر دے میں تیرے اگے ہاتھ بن کے آنا فاروق اعظم نو معاف کر دے اگو بی بی آندی ہے میں معاف نہیں کر رہا میرے بچے کئی دن بھوکے میرے بچے کئی راتاں بھوکے سو جاندے نے میں کیوں معاف کراں کائنات لیو جناب عمر فیر بولے بی بی منو ویر آکھیا اس ویر دے بدلے معاف کر دے وے ویرا عمر معافی دے قابل دے نہیں اوے کون ہے جڑا انج دے جملے منصب رکھ دیاں سن لوے اخدار رکھ دیاں انج دے جملے سن لوے کوئی اج ایک وکھا دیو جناب فاروق اعظم دے سامنے بی بی آندی ہے عمر معافی دے قابل تے نہیں لیکن تو میرے بچیاں واسطے رحمت بن کے آئے تیری وجہ نال عمر نو معاف کیتا جدو معافی مل گئی تو جناب عمر نے آکھیا نی بہنا جس عمر نو معاف نہیں سا کر دی او عمر کوئی اور نہیں او تیرے سامنے عمر فاروق کھلوتا ہویا ہے حضرات جناب فاروق اعظم نے ہمیشہ پھر انہاں یتیماں دا خیال رکھیا میں تواڈے کے بھی ہاتھ بن کے گزارش کراں گا جڑے امارات زمرا نے جنہاں دے گھراں دا نظام خوبصورت چل رہا ہے تے جے درمیانی حالت وچ بھی ہو تے کم از کم اپنی گلی دے غریباں تے یتیماں دا خیال تے کرو پورے محلے چ نہیں تسی پہنچا سکتے کم از کم
انہاں غریباں دے گھروں جدوں بچے نکلدے نے چیک کرو کیڑے سکول جا رہے نے تے کیڑے مدرسے جا رہے نے کیڑے ادارے چ جا رہے نے انہاں نوں کتاباں دی ضرورت ہے انہاں نوں لباس دی ضرورت ہے انہاں نوں فیس دی ضرورت ہے تعلیم واسطے اس گل دا کدی خیال کر لو اے لاک ڈاؤن تو پہلے دی گل ہے سیال کوٹ 2 آدمی میرے کو لائے اور نال انہوں نے ایک عورت تے چھوٹا جہا بچہ کوئی 8 سال دا میں نو کہنے لگے چشتی صاحب سانو پتہ چلے ہے تواڈی تقریر دا کلپ اسی سن رہے سا تے تھلے لکھیا سی یتیم غریب بچوں کے لیے فری تعلیم کا انتظام دینی بھی تے دنیاوی بھی اے دی والدہ ہے اسی یہ دے محلے دار ہاں بچہ یتیم ہے اینو مدرسے چ داخلہ مل سکتا ہے تے اے دا جو سلسلہ اسی پورا کران گے دوویں کہن لگے میں کہا نہیں تسی کیوں پورا کرو گے میں آپ پورا کراں گا ہے اور نالے میرے ادارے دے اندر نہ کوئی فیس ہے نہ کوئی دے واسطے کوئی داخلہ فیس ہے کتاباں دا سلسلہ میں لے کے دیاں گا لباس دا سلسلہ میں لے کے دیاں گا بی بی رون لگ پئی آندھی کاری صاحب اگر اجازت دیو تو اس تو وڈا بچہ میں کم تے ڈالے دی عمر کو 4 سال زیادہ ہے شوق بڑے تعلیم حاصل کرے پر بیوہ ماں اجازت دیو تو دوجہ بچہ بھی دیا میں لوکاں دے کم کاج کر کے کھا لانگی خدا دی قسمیں بڑے بڑے غریب اس ٹائم غربت دی چکی چپی سے جا رہے گے میں تو آڈے کے صرف ریکویسٹ کرانگا جدو کوئی ہاتھ اگے کر دے وے تے اپنی شان ویکھیا کرو اے منگن والا بن گیا تے میں دین والا بن جاواں ہیں بعض بندے آندے نے اے اس قابل نہیں سی تے جی اپنے گریبان چ ویکھے تے تو کس قابل سے اے بھی خیال کر رب نے تینوں کنا نوازے ہیں میں حاجی محمد بشیر صاحب انہاں دا جدو ماحول وینا نا انہاں دی کمیٹی دا جدو ماحول وینا یقین جانو منو فخر محسوس ہوندا ہے کہ میرا تعلق انہاں لوکاں نال بنیا ہے جنہاں لوکاں دے اندر دین دا بھی درد ہے تے غریباں دا بھی درد ہے اللہ تعالیٰ تانوں وی تے مینوں وی ایسے درد دے اندر زندگی گزارن دی توفیق عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین